انتظامیہ کہتے جو بندے آ رہے ہیں پیچھے جگہ تھوڑی ہوگی ہے. اللہ فرمائے گا بادشاہیت کی دی اج بادشاہ کتھے گئے نے. اللہ فرمائے گا بادشاہ دے بیٹے کدھر گئے نے. اللہ فرمائے گا اج انہاں تکبر کرن والیاں دا تکبر کدھر گیا ہے. اج کدھر ٹر گئے ہو جدوں آواز نہیں آوے گی. میرا رب فرمائے گا للہ واحد القہار. اس دل کو بسانا رب دے پیارے مقرب فرشتے اسرائیل ملک الموت کون میرے کے رکھے آئے. اللہ فرمائے گا للہ الواحد القہار. ایک واحد قہار دی اج حکومت, ایک واحد قہار دی اج سلطنت, واحد قہار رب کائنات دی بادشاہیت باقی ہے. حضرات گرامی اے 40 سال تک ویرانہ پیا چھایا ہوئے گا. میں گل بالکل تکمیل تک لے کے جانا چاہنا. اگر 2-4 منٹ دا فرق پہ جائے اللہ دے رسول کی خاطر میں معاف کرے. آج نبی دے غلاموں اللہ فرمائے گا اسرائیل ملک الموت ہون 40 سال گزر گئے نی میں اپنی مخلوق کو دوبارہ زندہ کرنا. سنیا کرو تو اپنی قبر نو سامنے رکھیا کرو اور محشر دا میدان سامنے رکھیا کرو. اے جہان مک جانا جے رب دی قسم 70 سال 80 سال بعد مک جانی اصل جہان میدان اوتھے سجنا ہے. اللہ فرمائے گا سور پھونکتے سینو سور پھونکیا جائے گا تے قبراں دے اندروں میری تیری روح نکلنا شروع ہو جائے گی. تے روحاں اج جویں کابوس اگدیاں اگ جاندا ہے. اے جناب والا زمین تے روحاں اگدیاں جسماں دے داخل ہو جان گیا جسم بن جان گے. اللہ فرمائے گا میرا فرشتہ جبریل امین کتھے وے, میرا فرشتہ میکائیل کتھے وے. ہن دنیا ختم ہو گئی ہے دوبارہ محشر دا میدان سجنا ہے. اللہ فرمائے گا میرا فرشتہ اسرائیل ملک الموت کتھے وے. اللہ دی بارگاہ دے اندر یہ سوال کیتا جائے گا. اللہ دے چارے مقرب فرشتے اللہ دے اذن دے نال رب دے حکم دے نال رب دی بارگاہ دے اندر پیش ہو جان گے. اللہ فرمائے گا او اہل محشر دے اندر میرے مقدس فرشتیو میرا سونا صحابی ابو بکر یار غار کتھے وے, میرا یار صدیق اکبر کتھے وے.